حافظ محمد شاہ نواز صاحب تشریف فرما ہیں، ان سے میں گزارش کرتا ہوں قاری القرآن حافظ محمد شاہ نواز صاحب آئیں اور اپنے مخصوص انداز میں قرآن و حدیث ارشاد فرمائیں۔ محترم جناب محمد شاہ نواز صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم فاستبقوا الخیرات الی اللہ مرجعکم جمیعا فینبئکم بما کنتم فیہ تختلفون۔ کوئی بن گیا رونق پکھیاں دی، کوئی بن گیا رونق پکھیاں دی، تے کوئی چھوڑ کے شیش محل چلیا، کوئی پلیا ناز تے نخریاں وچ، کوئی ریت گرم تے تھل چلیا، تے کوئی بھول گیا مقصد آون دا، کوئی کر کے مقصد حل چلیا۔ او میرا ویر ایتھے سارے مسافر نے، کوئی اج چلیا کوئی کل چلیا، تے کر غور تو ہاتھ دیاں انگلیاں تے، انہاں وچ فرق ضرور ہے، انج فرق کے ساری دنیا وچ، کوئی جابر تے کوئی مجبور ہے، تے کوئی تنگے تن دیاں کپڑیاں تو، اوے کوئی تنگے تن دیاں کپڑیاں تو، کوئی کھا کھا کے مجبور ہے۔ اس بات نو یاد رکھ تو یارا، ہر ایک نے مرنا ضرور ہے۔ واجب الاحترام سامعین محترم، اللہ سبحانہ وتعالی دی حمد و ثنا دے بعد لا تعداد انگنت بے حد و حساب درود و سلام آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال ساری کائنات دے سردار امام الانبیاء سید الاتقیاء شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے رحمت و بخشش دی دعا آل رسول اصحاب رسول اولیاء کرام علماء کرام محدثین کرام حفاظ کرام صلحاء اعظام بزرگان دین رحمہم اللہ تعالی اجمعین واسطے۔ حضرات، سمجھدار بندہ وہ ہوندا ہے جیڑا
اپنا کام اپنے ٹائم تے کردا ہے، کام نوں لیٹ نہیں کرتا۔ جیویں تہاڈی انتظامیہ مینوں ٹائم نال پہلا ٹائم دیتا، لیٹ نہیں کیتا، کیوں جی؟ آ سمجھداری دی یہ مثال جی۔ جڑا بندہ کام نوں لیٹ کردا ہے نا، وہ اکثر نقصان ہی اٹھاندے ہیں۔ ماں صبح صبح اٹھدی ہے، ٹائم نال اٹھ کے گھر دے کم کار کردی ہے، کھانا پکاندی ہے، ناشتہ تیار کردی ہے، بچیاں نوں تیار کردی ہے۔ وہ دا سارا مقصد یہ ہوندا ہے کہ بچے جڑے نے نا ٹائم تے سکول چلے جان۔ میرے بچے سکولوں لیٹ آئیو، میرا مضمون ہے کتے دیر نہ کر بیٹھے ہو، ٹھیک ہے؟ میرے بچے سکولوں لیٹ نہ ہو جان۔ چنگی بیوی جیڑی ہے وہ ٹائم تے اپنے خامد نوں ناشتہ تیار کر کے دیندی ہے کہ میرا خامد کام تو لیٹ نہ ہو جائے۔ تے جڑی بی بی ٹائم تے ناشتہ تیار نہیں نہ کردی، گھر بھی لڑائی چلدی ہے، تے انہوں چنگیا سمجھیا بھی وہ سدھی جی گل ہے، کی گل ہوئے بھائی بول دے نہیں، میری گل سمجھ نہیں آندی۔ جڑی بی بی ٹائم تے ناشتہ تیار کر کے خامد نوں نہ دے، انہوں آپا سمجھدار گندے ہیں؟ نہیں گندے۔ بچہ ہے، طالب علم ہے، تیاری جیویں مرضی کر لے، امتحان آ گیا ہے، پیپر دا ٹائم ہے، تیاری انہیں چنگی کیتی ہے، وقت امتحان گاہ چ نہیں پہنچدا، جتھے پیپر لیا جانا ہے اس سینٹر دے اندر نہیں پہنچدا، لیٹ ہو جاندا ہے۔ جنہ مرضی یاد ہوئے وہ یاد کرن دا کوئی فائدہ ہے؟ کیوں نہیں فائدہ؟ کیونکہ جڑا سینٹر والے نے امتحان جنہ لینا ہے، جنہ پیپر لینا ہے، انہوں نے لیٹ بچے نوں امتحان دے اندر بیٹھن دینا نہیں، بیٹھن دینا۔ جنہ مرضی ذہین ہوئے، پیپر دیاں تیاریاں ہوئی ہیں، اگلیاں نے دلیل مننی نہیں مننی۔ اسی طرح ہی پیارے بھائیو، کم جڑا ہے نا انہوں ٹائم تے کرید ہے۔ بہت سارے دینی معاملات، دینی کام انجدے نے جڑے لیٹ کرن والے نہیں، انہوں ٹائم تے کرید ہے، لیٹ کریدہ نہیں کریدہ۔ عام ساڈے پنجابی دی مثال بھی ہے کہ ویلے دی نماز تے کویلے دیاں ٹکراں۔ کیوں؟ وہ جدو بندہ لیٹ ہو جاندہ ہے نا، قاری صاحب نے نماز پڑھونی ہے 8-10 منٹاں جی تسلی دے نال، تے بعد جدو بندہ کلا نماز پڑھ دا ہے نا، جنی بھی تسلی کر لے 6 منٹاں چ آؤ گئی، 6 منٹ مسائیاں کوئی 4 رکعتاں نوں لائے۔ قاری صاحب نے پڑھائی 10 منٹاں چ، حالانکہ قاری صاحب بھی 4 رکعتاں پڑھائیاں، کلیاں بھی 4 ہی پڑھیاں۔ کیوں؟ ہن لیٹ بھی ہویا تے لیٹ ہن ادھروں کردہ تے نماز سکون بھی نہیں۔ ٹائم تے کام نو کریے پیارے بھائیو، انجی کچھ کام نے انہوں ٹائم تے کرنا چاہیے، اور رب دا قرآن بھی اعلان کر رہے ہیں کہ فَاسْتَبِقُوا الْخَيْرَاتِ إِلَى اللَّهِ مَرْجِعُكُمْ جَمِيعًا فَيُنَبِّئُكُمْ بِمَا كُنْتُمْ فِيهِ تَخْتَلِفُونَ۔
اللہ پاک دا قرآن نیکیاں دے اندر جلدی کرو، نیکیاں لیٹ نہیں کری دیاں۔ کیوں نیکیاں لیٹ نہیں کرنیاں؟ حضرات زندگی دا پتہ کوئی نہیں، کئی انج دے بندے حضرات جڑے سوچاں دے اندر ہی رہ گئے، کئیاں دے جناب گمان ہی رہ گئے، کئیاں دے خیال ہی رہ گئے۔ اللہ اللہ اللہ، یار کل نو نماز شروع کر دیاں گے، کل تو صدقات تو خیرات کران گے، کل تو نیکیاں کران گے، کل تو جناب فلاں کم کران گے، کل نو فلاں کم کران گے، پر رب دیاں کرنیاں نے یار کئیاں دی زندگی دے اندر او کل ہی نہیں آئی۔ اللہ اللہ اللہ، اس لئی ویر سونیا کل تو پہلے پہلے آج ہی نیکیاں دا خیال کر لے۔ دنیا دی حقیقت کی ہے، کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔ اے بندے آ جہان اتے کرینا گمان ہوئے، صدا نہیں رہنا اتے کس انسان ہوئے۔ اے بندے آ جہان اتے کرینا گمان ہوئے، صدا نہیں رہنا اتے کس انسان ہوئے۔ بڑے بڑے راجیاں نو موت نے نہیں چھوڑیا، جدے اتے دل آیا اوہ پھول توڑیا، اوہ پھول توڑیا۔ ہرے بھرے باغ لوگو جی، ہرے بھرے باغ لوگو ہو گے ویران ہوئے۔ بندے آ جہان اتے کرینا گمان ہوئے، کرینا گمان ہوئے۔ تے بہاراں او خزاں دی بہاراں دیاں ٹہنیاں تے پھلاں نے نہیں آمنا، ہس دیاں محفلاں نے تینوں بھول جامنا، تینوں بھول جامنا۔ اور پھلاں دیاں بہاراں دیاں ٹہنیاں تے پھلاں نے نہیں آمنا، ہس دیاں ٹہنیاں نے تینوں بھول جامنا، تینوں بھول جامنا۔ صدا نہیں رہنا ایتھے، اوے صدا نہیں رہنا ایتھے کسے انسان ہوئے، صدا نہیں رہنا ایتھے کسے انسان ہوئے۔ بندے آ جہان اتے کرینا گمان ہوئے، تے اجڑے محل سن سان نے او گلیاں، اوے اجڑے محل سن سان نے او گلیاں، جدوں دیاں مالکاں قبران ملیاں، قبران ملیاں۔ اے جدوں دیاں مالکاں قبران ملیاں جی، قبران ملیاں۔ صدا نہیں رہنا ایتھے، او صدا نہیں رہنا ایتھے کسے دانی
نشان ہوئے صدا نہیں رہنا ایتھے کسے دا نشان ہوئے بندے آ جہان اتے کری نہ گمان ہوئے تے دنیا دی منڈی وچ اے دنیا دی منڈی اتے کانوں مغرور ہویو بندہ ہو کے رب دا تو رب کولوں دور ہویو اے بندہ ہو کے رب دا تو رب کولوں دور ہویو تو رب کولوں دور ہویو دشمن پرانا تیرا اے دشمن پرانا تیرا پاپی شیطان اے صدا نہیں رہنا تے کسے انسان ہوئے کسے انسان ہوئے اللہ پاک دا قرآن جے کل نفس ذائقۃ الموت وہ کائنات لوگو ہر جڑی جانے انہیں موت دا چکھنا ہی چکھنا ہے اللہ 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 سونیا جدو اس گل دا پتہ ہے کہ ہر جان نے موت دا دیکھا چکھنا ہے پھر کیوں نہ موت دے آن تو پہلے پہلے کچھ عمل کر لئیے بعد دے پچھتاوے تو جناب والا بچ دے آئیے موت آ گئی نا تے پھر جناب مرن تو بعد آرزو کی ہوئے گی اللہ پاک دا قرآن جے حتی اذا جاء احدهم الموت قال رب ارجعون لعلی اعمل صالحا انی ترکت کلا انہا کلمت ہوا قائلها من ورائهم برزخ الى یوم یبعثون رب دا قرآن جے جدو موت آ گئی حتی اذا جاءہم الموت پھر بندے دے جناب آرزو کی ہوئے گی قال رب ارجعون ربا سونیا ہن سانو واپس پہ ربا ایک واری واپس تے بھیجنا لعلی اعمل صالحا ہو سکدا ہے میں نیک عمل کراں انی ترکت کلا جڑے میں کم چھڈ کے آیا ہویا انہاں میں کماں نو کر لواں حضرات بندہ آرزو کرے گا جدو بندہ مر گیا کہ جناب منو ٹائم مل جائے میں واپس چلیا جاواں قرآن دا ایک اور مقام سنیا جے ولو ترا اذ المجرمون ناکسوا رؤوسہم عند ربہم ربنا ابصرنا وسمعنا فرجنا نعمل صالحا انا موقنون ربا سونیا مجرم آکھن گے لو ترا اذ المجرمون ناکسوا رؤوسہم عند ربہم ربنا اللہ اے ساڈے رب ربنا ابصرنا وسمعنا فرجنا اسی ویکھ بھی لیا اسی سن بھی لیا فرجنا نعمل صالحا ہن سانو واپس بھیج
اسی نیک عمال کر کے آواں گے۔ حضرات ادو نیک عمالاں دی آرزو کوئی جناب والا فائدہ نہیں دے گی۔ کیوں فائدہ نہیں؟ اور جدو چڑیاں چگ گئی کھیت پھر پچھتائے کیا ہوت؟ جب چڑیاں چگ گئی کھیت ہن ٹائم لنگ گیا نیکی دا، ہن لیٹ ہو چکے ہیں حضرات، ہن دیر کر بیٹھے ہیں۔ آج ٹائم ہی جناب ٹائم دے نال جلدی دے نال کم کر لئیے، لیٹ نہ کریے۔ کیڑے کم لیٹ نہیں کرنے؟ آئیے ذرا سنیے، میں پہلا عمل دسنا چاہنا۔ ویر سونے رب تینوں زندگی دیتی ہے، آج موقع ہی تیرے کول جے جناب والا تیرے سان چل دینے تندرستی ہے، جے تھوڑا بہتا بیمار بھی چل دا پھر دائیں تیرے سان چل رہے نے تے جناب والا آ رب نال کال ملالا۔ لیلۃ القدر دی رات جناب والا تاک راتاں دے وچوں رات، اور انہاں راتاں دے بارے دے اندر سنے نبی فرماندے نے کہ تاک راتاں دے اندر لیلۃ القدر دی رات نو تلاش کرو، اللہ اللہ اللہ۔ اور لیلۃ القدر دی رات دا سنے نبی نے وظیفہ دسے آئے، اللہم انکا عفو تحب العفو فاعف عنی۔ حضرات لیلۃ القدر دی رات دا وظیفہ اللہ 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 اکبر۔ لیٹ کیڑیا کم نہیں کرنا، رب تو معافی منگن لگیاں لیٹ کرنی، اور توبہ کرن لگیاں لیٹ کرنی۔ توبہ لیٹ نہ کر، توبہ ٹائم نال کر لے۔ اج زندگی ہے اللہ اللہ اللہ، کل دا پتہ کوئی نہیں۔ اے دنیا دار فانی ہے، اتھاں بس رب دا نہ رسی، نہ تو رہ سے نہ میں رہ ساں، نہ جگ دا نہ نشان رسی، نہ تو پرانی او دریاواں بھی او سک جانا، ہواواں بھی او رک جانا، نہ تو پرانی نہ چھاننی، اور نہ تو پرانی نہ چھاننی، اتھاں بس رب دا نہ رسی۔ اے دنیا دار فانی ہے، اتھاں بس رب دا نہ رسی، نہ تو رسے نہ میں رساں، نہ جگ دا نہ نشان رسی۔ اللہ اللہ اللہ، اے دنیا دی حقیقت ہے، کسے بھی ایتھے کوئی نہیں رہنا۔ سونے ٹائم ہی اج زندگی دے سان چل رہے نہیں تے رب نال کالا ملا لے، اج رب کولو معافیاں منگ لے۔ اللہ پاک دا قرآن اعلان کردائی، یا ایوہ الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا۔ اور کائنات دے لوگو جڑے ایمان دا دعویٰ کر دے جے، اللہ پاک دے کولو معافیاں منگو، اللہ دے دربار دے اندر آکے توبہ کر لو، غلاماں دیاں معافیاں منگ لو۔ حقیقت جناب توبہ کندی کرنی ہے، توبۃ نصوحا، نصوحا والی توبہ، نصیحت والی توبہ کرنی ہے۔ حضرات اج زندگی دے ساتھ چل رہے، کل نو لیٹ ہو گیا تے پھر اے توبہ دا فائدہ کوئی نہیں ہے۔ اللہ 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 رب دا قرآن جے، آئیے ذرا سنیے حضرات محترم، اے دے اندر بھی ایک گل یاد کر لیں، ٹائم تے توبہ آئی، جے لیٹ توبہ کر بیٹھے ہاں تے پھر فائدہ کوئی نہیں ہو۔ رب دا قرآن ہے، انما التوبۃ علی اللہ للذین یعملون السوء بجہالۃ ثم یتوبون من قریب فاولئک یتوب اللہ علیہم وکان اللہ علیما حکیما۔ اللہ پاک
دا قرآن جے او توبہ صرف اس بندے دیئے جنہیں ٹائم تے توبہ کی تھی ہے وَلَيْسَتِ التَّوْبَةُ لِلَّذِينَ يَعْمَلُونَ السَّيِّئَاتِ حَتَّى إِذَا حَضَرَ أَحَدَهُمُ الموت قال إني تبت الآن والذين يموتون وهم كفار أولئك أعتدنا لهم عذابا أليما او لوگو رب دا قرآن آمدہ ہے اس بندے دی وَلَيْسَتِ التَّوْبَةُ اس بندے دی توبہ کوئی نہیں جے کیڑا بندہ یعملون السیئات برائیاں کردہ رہا گناہ کردہ رہا ایتھے تک حتی اذا جاء احدہم الموت او دیتے موت دیاں جناب والا موت دا ٹائم آ گیا آخری سا آ گئے تے انہوں پتہ کی اندر انی تبت الآن ہن میں توبہ کردہ ماں او دو توبہ دا فیدہ کوئی نہیں وہ ایس موقع تے فرعون بھی توبہ کی تھی ہے وہ جناب جدو پانی دے اندر گرکون لگیا او دو تے فرعون بھی آکھیا قرآن نے نقشہ کھچیا وجاوزنا ببنی اسرائیل البحر فاتبعهم فرعون وجنودہ بغيا وعدوا حتى إذا أدركه الغرق قال آمنت لا إله إلا الذي آمنت به بنو إسرائيل وأنا من المسلمين الآن وقد عصيت قبل وكنت من المفسدين او لوگو آخری ویلے آتے فرعون بھی آکھیا سی میں آمنت لا الہ الا اللہ میں اللہ تے ایمان لے کے آیا اللہ تو علاوہ معبود کوئی نہیں پر او دو توبہ قبول کیوں نہیں او دو رب توبہ قبول نہیں کی تھی کیوں لیٹ کر بیٹھے آ توبہ نو او دیر کر بیٹھے آئے جدو لیٹ کر لئیے جدو گڈی اسٹیشن تو ننگ جاوے نا پھر اسٹیشن تے جان دا فیدہ کوئی نہیں پھر جناب بندہ ٹھوکرائیں کم دائے پھر ذلیلی ہمدائے پھر رستیاں دے اندر تکئی کم دائے بندہ اوئی اوئی ہے جڑا ٹائم تے اسٹیشن تے پہنچے تے گڈی نو پھڑ دائے حضرات نیک بندہ سمجھدار بندہ اوئی اوئی ہے جڑا وقت تے توبہ کر دائے اللہ اللہ دعوت فکر دے رہے ہیں اور سونیا آج عمل کر لے آج توبہ والا عمل کر لے اللہ اکبر تاک راتی اللہ تو گناہاں دیاں معافیاں لے لے حضرات محترم اپنے گناہاں نو سامنے رکھ کے تے رب نال التجامہ کر لے معافیاں دے کلمات پھر اللہ سونیا معافیاں دے کلم اج پھر اللہ سونیا مچ گیا میرے کولوں میرے اللہ سونیا چنگا یا مندہ ربا تیرا بندہ اوندے اوندے ہو گئی میتھوں دیر اللہ سونیا معافیاں دے کلم اج پھر اللہ سونیا حضرات ٹائم تے توبہ کریے گڈی لیٹ نہ کریے اللہ اللہ ٹائم نہ گوائیے اللہ اکبر عمل کر لے اوے ہوش کر بندے
چھڈ دے ندانیاں تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں تیرے اگے آنیاں سکے پائی تیرے جنازے نوں اٹھان گے قبر دے وچ تینوں ہتھی دفنان گے ہتھی دفنان گے 4 دن روکے پھر اور 4 دن روکے پھر بھول جان گے کہانیاں تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں اور سونیا انہاں پاپاں نوں توا لے گناہاں دیاں معافیاں لے لے رب دے دربار دے اندر آ جا نہیں تے کل نوں پتہ کی حال ہونا ہی کل نوں پچھتائے گا اللہ اکبر پھر انداز کی ہوئے گا حضرات جدو نامہ اعمال ویکھیں گا اللہ اکبر جے توبہ نہیں نہ کیتی ہوئی تے پھر انداز کی ہوئے گا نامہ اعمال سامنے کھلا تے پھر بندہ ویکھے گا تے آگے گا مالی ھذا الکتاب لا یغادر صغیرۃ ولا کبیرۃ الا احصاها ووجدوا ما عملوا حاضرا ولا یظلم ربک احدا ہائے نامہ اعمال کنجدہ آ گیا میرے سامنے ادھے اندر لا یغادر صغیرہ ولا کبیرہ چھوٹی جو چھوٹا وڈے تو وڈا عمل کوئی بھی لکیا ہویا نہیں سب کچھ لکھیا ہویا وے او دو بندہ آکے گا فیقول یا لیتنی لم اوتا کتابیا ولم ادر ما حسابیا ولم ادر ما حسابیا فیقول یا لیتہا کانت القاضیہ ما اغنا انی مالیا حلق انی سلطانیہ خذوہ فغلوہ ثم الجحیم صلوہ ثم فی سلسلۃ ذرعہا 70 ذراعا فاسلکوہ حضرات وہ دو بندہ جناب پشیمان ہوئے گا اور میں لیٹ کر بیٹھا وہ دو پچھتائے گا پر لیٹ ہون دا وہ دو پچھتان دا کی فائدہ وہ دو تے بندے دی سوچے ہوئے گی لا لیتنی لم اوتا کتابیا ہائے اے میرا جڑا نامہ اعمالی منو نہ ملدا ولم ادر ما حسابیا میں نہ جاندا کہ منو پتہ ہی نہ لگدا میرا حساب کی ہے فیقول یا لیتہا کانت القاضیہ ہائے کاش جدو منو پہلے موت آئی ہے میرا کم ادو ہی تمام ہو جاندہ میں دوبارہ زندہ ہی نہ ہوندا اللہ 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 حضرات بندہ جڑا لیٹ کر بیٹھے میں تینوں دعوت فکر دے رہا ہوں ہوش کر بندے آ چھڈ دے ندانیاں تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں ساتھیاں او تیرے آنے ساتھ نہیں نبھاونا کلا ایتھے آیا ہے تے کلا ایتھو جاونا کلا ایتھو جاونا رات بھی نہیں رکھنا اوے رات بھی نہیں رکھنا تیرے دل جانیاں اوے رات بھی نہیں رکھنا تیرے دل جانیاں تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں تے لالچ آکے تو ظلم کمانا ہے کھو کھو کے مال تو غریب بندہ ہوئے کھانا ہے غریب بندہ ہوئے کھانا ہے
ایتھے رہ جانیاں جی ایتھے رہ جانیاں سب راج سلطانیاں تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں تیرے اگے آنیاں حضرات آئیے پہلا عمل حضرات گیا کی ہویا آواز فرق پہ آپ نہ کرو تقریر دے اندر گلا جتے ایک دفعہ سیٹ ہو گئی بس چل رہا یہ معاملے نہیں صحیح ہے کہ اللہ دے بندے ہو گلا خراب ہو جاندہ گلا بعد جو ریدم ہی نہیں پھڑتا اسی پہلے پتہ نہیں کتوں کتوں گلے چلا کے اللہ خیر کرے آئے ہوں گے حضرات ذرا غور کرے آجے کاری صاحب ہوتے ہی رہن دیو جتے چل رہے ہیں میں اپنے آپ نو سیٹ کر کے بیٹھا اللہ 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 حضرات پہلا عمل یا ایوہ الذین آمنوا توبوا الاللہ توبتا نصوحا لیٹ توبہ کرنی آج ٹائمی توبہ ٹائم تھے کر لے لیٹ نہ کر دوجہ کم جناب والا رب مال دیتائی تھوڑا دیتا ہے تھوڑا خرچ کر لے زیادہ دیتائی زیادہ خرچ کر لیٹ نہ کر حضرات جے لیٹ کریں گا پھر کی ہے اللہ اکبر رب دا قرآن جے وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ من قبل ان یاتی احدکم الموت کاری صاحب ہوتے کی صحیح سی کیا واللہ عالم ان کی کیتا میں نہیں سمجھ آ رہی وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ ہوتے کر دیو جتے ایسی میں بھی اپنے آپ نے سیٹ کیتا اگے میں ایسے لے کے جان چھڑ کے بیٹھا سپیکر دی پیچھے وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ ایتھے کی رہن دیو بس ٹھیک ہے اللہ برکت دے تو وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ فَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَىٰ أَجَلٍ قَرِيبٍ فَأَصَّدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ حضرات موت آن تو پہلے حضرات محترم لیٹ نہ کر لیٹ ہو گیا جناب والا لیٹ کم نہیں ہوں کری دے صدقہ خیرات حضرات رب دے راہ دے اندر خرچ کرنا ہی ٹائم تے کرنا اللہ پاک دا قرآن جے وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ پیچھے بھی جناب والا جڑی آیت پڑھی یَعْمَلُونَ السَّیِّئَاتِ حَتَّى اِذَا جَاءَ حَضَرَ أَحَدَهُمُ الْمَوْتُ ایک اور جناب آیت پڑھی حَتَّى اِذَا جَاءَ أَحَدَهُمُ الْمَوْتُ تے ایت بھی جناب والا فَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَىٰ أَجَلٍ قَرِيبٍ حضرات آخری ٹائم دے آن تو پہلے او دو بندہ حضرت کرے ہائے کاش منو مولتا مل جان تے میں جناب صدقہ کر لواں حضرات او دو صدقے دا فائدہ نہیں ہے حضرات او دو مولتا دا فائدہ نہیں ہے اللہ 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 میں سنے نبی دا عمل بھی تینوں دسنا چاہنا میرے تے تواڈے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم سنے نبی پاک نے حضرات ایک دن نماز پڑھائی ہے نماز پڑھان دے ہیں نبی پاک جلدی دے نال مسلے تو اٹھے نے قاری صاحب اس روایت نو پڑھیا ہوئے گا میرے نالو زیادہ علم رکھ دینے علماء بیٹھے نے حافظ ثانیال صاحب بھی بیٹھے حافظ آصف صاحب بھی بیٹھے نبی پاک نے نماز پڑھائی جناب نماز تو پڑھا کے جلدی دے نال مسلے تو اٹھے نبی پاک دا رنگ
رنگ اڑیا پریشانی دے آثار نے اللہ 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 جلدی دے نال اپنے حجرے دے اندر گئے نے اللہ اکبر تے تھوڑی دیر تو بعد واپس آئے ادھر سے ابا جناب والا نبی پاک دا اے انداز ویکھ کے پریشان نے پتہ نہیں کی ہویا نبی پاک نو بڑی پریشانی دے آثار سن نبی پاک بڑے گھبرائے ہوئے پتہ نہیں کیڑا کم یاد آ گیا کیڑا کم خراب ہو گیا ہے اللہ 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 نبی پاک کیوں انہیں گھبرائے نبی پاک واپس آئے نے تے جناب والا صحابہ نے عرض کی تھی سونے محبوبہ خیر تے ایسے انہیں پریشان نظر آ رہے سو تے میرے آقا پتہ کی فرماندے نے اے میرے صحابہ میرے گھر دے اندر ایک سونے دی ڈلی ایک سونے دا ٹکڑا سی تے نماز پڑھاندے ہیں مینوں یاد آیا میں نماز نو مکمل کیتا تے جلدی دے نال او جیڑا سونے دا ٹکڑا رب دے راہ چ خرچ کر کے آیا میں چاہنا وا کہ نیکی دے اندر حضرات میں اپنے انداز سے آکھاں سنے نبی آمدے نے میری ایک خواہش ہے میری آرزو ہے میری تمنا ہے کہ صدقہ کرن لگیاں میں دیر نہ کراں میرے کولو لیٹ نہ ہو جائے میرے گھر دے اندر حضرات سونے دی ڈلی پئی ہوئے تے میں آرام دے نال بیٹھا ہوواں اللہ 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 حضرات محترم اللہ جو دتائی او دے وچوں خرچ کردا جا اللہ دے راہ دے اندر خرچ کرے اگر اللہ اکبر باقی دنیا دا انداز پتہ کیے او جن مردی سجا لے گھر شیشے دے بنا لے جن مردی سجا لے گھر شیشے دے بنا لے سونے چاندی دے لوا لے پم گیٹ بندے جانا ایک دن میٹیاں دے ہیٹھ بندیا جانا ایک دن میٹیاں دے ہیٹھ بندیا جانا ایک دن میٹیاں دے ہیٹھ بندیا کب نفس پاویں ویکھی لٹیا نہ جاویں کب نفس پاویں ویکھی لٹیا نہ جاویں اوے میں بیلا نہ گواویں پھر نہ پچھتاویں اوے میں بیلا نہ گواویں پھر نہ پچھتاویں جدو چڑیاں چگ لینے کھیت بندیا او جانا ایک دن میٹیاں دے ہیٹھ بندیا او جانا ایک دن میٹیاں دے ہیٹھ بندیا کم زار نہیں آنے چھڑ پاپ کمانے کم زار نہیں آنے چھڑ پاپ کمانے سا پل دے پرونے پھر مڑ کے نہیں آنے سا پل دے پرونے پھر مڑ کے نہیں آنے او تیری مک جانی ایک دن کھیڈ بندیا جانا ایک دن میٹیاں دے ہیٹھ بندیا جانا ایک دن میٹیاں دے ہیٹھ بندیا اوے ایویں کر میری میری ہونا خاک دی ٹیری اوے ایویں کر میری میری ہونا مٹ دی تو تیری نہ کام آنی ہلا شیری نہ یاری تے دلیری اوے جانا کھا کے فرش اتے لیٹ بندیا
وہ جانا ایک دن میٹھی یاندے ہیٹھ بندیا وہ جانا ایک دن مٹیاں دے ہیٹھ بندیا اللہ پاک دا قرآن نے وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ فَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَىٰ أَجَلٍ قَرِيبٍ فَأَصَّدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ او لوگو رب دے راہ چ خرچ کرو رب دے راہ چ خرچ کرن لگیاں دیر کرنی دیر نہیں کرنی کتے دیر نہ ہو جائے حضرات ذرا سن دیا جائے آج مضمون کتے دیر نہ ہو جائے اور کتے ٹائم نہ لنگ جائے اللہ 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 حضرات محترم میں تیجا عمل دسنا چاہتا اللہ دے بندو ذرا غور کرے آجے اسی دنیا دے اتے رہندے ہیں اللہ اکبر ساڈا جناب والا بہن بھائی بھی نے رشتہ دار بھی نے عزیز و اقارب بھی نے حضرات محلے دار بھی نے حضرات محترم انہاں دے اندر رہندیاں ہویاں اونچ نیچ بھی ہو جاندی لڑائی جھگڑے بھی ہو جاندے بدگمانیاں بھی آ جاندیاں اللہ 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 جناب کدی کسے نو مندہ بھی بولے آ جاندے کدی کوئی مندہ بول جاندہ ہے او لڑائیاں تے جھگڑے ہو جان تے پھر صلح کرن لگیاں دیر نہیں کرید حضرات آئیے دنیا دی حقیقت کی ہے اور میرے ویر مسافر سوچ ذرا اس جگ تے کوئی پھر آئے اللہ اکبر حضرات محترم دیر نہ کریے صلح کرن لگیاں دیر نہیں کرنی حضرات پراواں دے نال لڑے ہو تے جناب صلح کرن لگیاں دیر نہیں کرنی ویر پتہ کون نے اوے ویر ویران دے دردی ہوندے تے ویر ویران دیاں باواں باپ سران دے تاج نے ہوندے تے ماواں ٹھندیاں چاواں اوے باپ مرے سر ننگا ہویا ویر مرے کنڈ خالی پائیاں باج اوے ماما باج محمد بخشا کون کرے رکھوالی تے شام پئی دیگر ویلا اتھے لوگ گرانو آئے اوے او نہیں آمدے محمد بخشا موت جنانو لے جائے کپڑا پھٹے تے لائیے تروپا دل پھٹے کی سینہ پائیاں باج محمد بخشا کی مرنا کی جینا اللہ پاک دا قرآن نے قال سنشد عضدک بأخیک ونجعل لکما سلطانا فلا یصلون الیکما بآیاتنا انتما ومن اتبعکم الغالبون نبی موسیٰ دی غالبن دعائے حضرت موسیٰ آندے
فرماندے نے اللہ مینوں طاقتاں دے دے میرا بازو جیڑا ہے مضبوط بنا دے میرے بھرا دی وجہ تو اور نبی موسیٰ دی دعا رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی ہارون اخی اشدد بہ ازری حضرات نبی موسیٰ نے حضرات محترم دعا منگی ہے اللہ میرے گھر دے وچوں میرا وزیر بنا دے میری باں بنا دے مینوں جناب والا سپورٹ میری کرن والا مینوں عطا کر دے تے پتہ ربا کیڑا عطا کرنا ہی ہارون اخی میرا ویر میرا بھائی جڑا ہے او ہارون ہے وے اللہ میرے ویر نو میرا وزیر بنا دے اشدد بہ ازری او دے نال مینوں میرے ویر دے نال میریاں باواں مضبوط کر دے مینوں طاقتاں دے دے مینوں قوت والا بنا دے اللہ اللہ ویر سونیا حضرات میں جو گل دسنا چاہتا حضرات لڑائیاں ہو جان آپس دے اندر جناب مسجد دی نمازیاں دی لڑائی ہو جائے رشتہ داراں چ لڑائی ہو جائے بھائیاں دے بہناں دی لڑائی ہو جائے اور سونیا صلح کرن لگیاں دیر کری دی دیر نہیں کری دی کتے دیر نہ ہو جائے میں تینوں دسنا چاہنا اللہ اکبر دیر کیوں نہیں کری دی میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان مبارک حضرات محترم آئیے ذرا سن دے جایا جے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دے آقا فرمان دے نے کہ جناب والا ہر سوموار والے دن تے ہر جمعرات نو حضرات محترم نامہ اعمال پیش کیتا جاندا ہے اللہ حضرات محترم نیکیاں جیڑیاں پیش کیتیاں جاندیاں نے اللہ اکبر انہاں نیکیاں دے اندر حضرات محترم اللہ اکبر سوائے انہاں بندیاں دے حضرات دو بندیاں دیاں نیکیاں آسمان والے نہیں جے چڑھ دیاں ایک بندہ ہووے جڑا جناب والا حضرات رب دی ذات دے نال شرک کر دے او لوگوں مشرک بندے دیاں نیکیاں جیڑیاں نے حضرات محترم حضرات اتے نہیں جے جاندیاں اللہ قبول نہیں جے کردہ تے دوسرا بندہ ہووے جڑا اپنے ویر دے نال لڑے آئے مسلمان دے نال جدی لڑائی ہوئی ہے اختلاف رکھ دائے جڑا مسلمان دے نال ناراض ہے اللہ حضرات محترم سنے نبی فرماندے نے اللہ او دیاں نیکیاں جیڑیاں نے قبول نہیں کر دے جنی دیر تک وہ صلح نہ کر لوے حضرات صلح دے اندر دیر نہیں کری دی اللہ اور دوسرا فرمان مبارک میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا بھی سن لینا حضرات محترم آقا پتہ کی فرمان دینے آقا علیہ السلام فرمان دینے اللہ اکبر سونے نبی دا فرمان مبارک آقا علیہ السلام فرمایا ہے اللہ حضرات محترم او جیڑا بندہ میں اس بندے نو جنت دیاں ضمانتاں دندا جنت دیاں گارنٹیاں دندا کیڑا بندہ جیڑا حق تے بھی ہوئے اس دے باوجود جھگڑا چھڈ دیندا ہے حضرات لڑائیاں چھڑیے حضرات صلح کیجئے نا اللہ پاک دا قرآن سے انما المؤمنون اخوہ فاصلحوا بین اخویکم واتقوا اللہ
لعلکم ترحمون۔ حضرات محترم نیکیاں دے اندر دیر نہ کریے، حضرات صلح دے اندر دیر نہ کریے۔ اللہ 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 چوتھا عمل دسنا چاہتا ہے، فاستبی فاستبقوا الخیرات۔ دیر بھی دس دیو جے جدو تسی کہنا ادو مکا دینا ہے۔ حضرات محترم ذرا غور کرے آج فاستبقوا الخیرات، اللہ پاک دا قرآن جے او کائنات دیو لوگو فاستبقوا الخیرات، نیکیاں دی طرف جلدی کرو۔ حضرات محترم سبقت لے جاؤ، نیکیاں دیر نال نہیں کری دیاں۔ حضرات رمضان دے تاک راتاں نے اللہ اللہ راتاں نو جاگیے، راتاں نو اللہ اللہ کریے، رب نال پیار پائیے۔ اے راتاں جاگن والی آنے او تینوں دسیا نہیں کسے کملے آوے، نہیں ساریاں راتاں سون دیاں، وہ تینوں دسیا نہیں کسے کملے آوے، نہیں ساریاں راتاں سون دیاں۔ ساری عمر تو پاپ کماندائیں، کچھ راتاں پاپ نو دون دیاں۔ اوے ہس ہس عمر گزار لئی، کچھ راتاں رب اگے رون دیاں۔ تینوں دسیا نہیں کسے کملے آوے، نہیں ساریاں راتاں سون دیاں۔ ساری عمر تو پاپ کماندائیں، کچھ راتاں رب اگے رون دیاں۔ اوے ہس ہس عمر گزار لئی، کچھ راتاں رب نو منون دیاں۔ جی کچھ راتاں رب اگے رون دیاں۔ اینا اکیاں دا اودو مل پینا، اینا اکیاں دا اودو مل پینا، جدوں اے رب دا دیدار کرون گیاں۔ حضرات جاگیے ذرا جاگیے، اللہ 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 لیلۃ القدر دی رات نیکیاں نو غنیمت سمجھیے، رب دا ذکر کریے، نوافل پڑھیے، دین والیاں مجلساں اٹینڈ کریے، اللہ اللہ کریے، اللہ اکبر، تے اے دے نال نال صلح کر دے جائیے۔ آ جڑا دل نا اینو پاک کر لے، پراواں دے کینے تو جناب پاک کر لے، اس دل نو بغض تو پاک کر لے، حسد تو پاک کر لے۔ اللہ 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 کلے ذکر اذکار نال گل نہیں بندی، او سونیا رب رب بھی کر پر دل بھی صاف رکھیا کر، دل بھی پاک رکھیا کر۔ اللہ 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 اکبر، دل چ میل نہیں ہونی چاہیے، دل چ قدورتاں نہیں ہونیاں چاہیے۔ مینوں یاد آئے جناب سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ 31 سال دی عمر دے اندر نبی پاک دا کلمہ پڑھے آئے تے 37 سال دی عمر رب نال ملاقاتاں کیتیاں۔ 6 سال دی عمر حضرات اسلام دی عمر، 6 سال دی عمر میں اند کہنا چاہتا مسلمانی دی عمر، صرف 6 سال حضرات نبی پاک دا کلمہ پڑھ کے تے نیک اعمال کیتے، اسی جناب 60 سال گزاری بیٹھے ہاں۔ اللہ اکبر، 6 سال دی عمر حضرات گزار کے تے سعد بن معاذ جڑے نے حضرات رب نال ملاقات
ملاقاتاں کر رہے اللہ اکبر تے جدوں جناب والا آخری ٹائم آیا ہے رب نال ملاقاتاں کیتیاں نے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے میرے صحابہ آ جڑا سعد اج دنیا تو جا رہے آئے سعد دی موت تے اللہ دا عرش بھی ہل گیا ہے اللہ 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 سعد دی موت اج رب دا عرش بھی جھوم اٹھے آئے حضرات 6 سالاں دی زندگی گزار کے جا رہے ہیں اللہ اکبر اللہ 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 اور جناب سنیاں جے میرے آقا پتہ کی فرمایا ہے اوے سعد دے جنازے دے اتے اللہ پاک دے مقرب 70,000 فرشتے حضرات جنازہ پڑھن آئے ایتھے جے 1000 بندہ ہو جائے کسے دے جنازے تے نیک بھی نہ ہون پاویں بادی ہون پاویں چنگے مندے رلا کے ہون اللہ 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 جدے جنازے تے 1000 بندہ ہو جائے 500 700 1000 بندہ ہو جائے 5-7 صفاں ہو جاننا اسی جناب والا کہندے ہاں یار بڑا جنازہ سی میں صدقے تے قربان جاواں او سعد دے جناب والا مرتبے تو سعد دیاں شانہ تو سعد دے مقام تو حضرات 70,000 فرشتہ اللہ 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 جنازے تے آیا ہے اللہ اکبر حضرات ہن ذرا گل سنیاں جے اے 70,000 فرشتہ نیکی کیے ایک عمل میں دسنا چاہنا جناب سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ دا نبی پاک تشریف فرما صحابہ موجود نے اللہ اکبر حضرات میرے آقا فرماندے نے ہن جڑا بندہ آئے گا اے بندہ جنتی ہے حضرات محترم صحابہ دیاں نظراں لگ گئیاں راہ دے اتے ہن آن والا کیڑا آندا ہے آن والا آیا نبی دا یار آیا سعد بن معاذ آیا ہے حضرات صحابہ ویکھ لیا سعد بن معاذ آیا نبی پاک نے جنت دیاں گارنٹیاں دتیاں اگلا دن ہویا پھر آقا فرماندے نے اور میرے صحابہ ہن جڑا بندہ آئے گا اے جنتی بندہ ہے حضرات صحابہ دیاں نظراں اند کہنا چاہنا یہ مسجد نبوی دے اندر نے صحابہ دیاں نظراں دروازے تے گیٹ تے لگیاں ہوئیاں اللہ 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 جویں میں ویکھدا پیاں بھی پتہ نہیں کیڑا مولوی آندا ہے قاری صاحب بیٹھے سچ سچ بیٹھے نے آئی ایم ویری سوری اچھا جی آخری ٹائم 5 منٹ رہ گئے موک گیا جی اللہ خیر کرے آخری واقعہ سنائیے تے گل مکائیے اللہ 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 میں کہا جی شاید پتہ نہیں قاری صاحب نو انہاں نے اگلا بندہ ڈی کے تے بعد قاری صاحب نو لانا ہے میں کہا شاید یہ بھی ہو سکتا ہے نا ہاں جی انہاں دی اپنی بھی باری ہے نام تو انہاں دا بھی اللہ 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 حضرت سعد بن معاذ حضرات مسجد داخل ہوئے صحابہ ویکھے آئے سعد آگے 3جا دن ہویا معاملہ اندی نبی پاک جنت دیاں بشارتاں دتیاں میں اللہ اکبر حضرات محترم سعد آئے تے نبی دے صحابہ جیڑے نے حضرات محترم بڑی تڑپ رکھ دینے نیکیاں دی بڑی آرزو رکھ دینے نیکیاں دی بڑی جستجو رکھ دینے نیکیاں دی اللہ اکبر جنت دی بشارت سنیے دل چ تڑپ آئی ہے یار پتہ تے کریے سعد عمل کی کر دے نبی پاک 3 دن جنت دی بشارت دیتی ہے اللہ اکبر نبی پاک دے صحابی ہے عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ حضرات جناب سعد دے دروازے تے چلے گئے جا کے دروازہ کھٹکھٹایا اللہ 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 دروازے تے پہنچے حضرت سعد نو آندے نے میں جناب گھر دے اندر میرے باپ نال کوئی گل بات ہو گئی میں تواڈے کول مہمان رہنا چاہنا 3 دن تک تواڈے کول مہمان رہنا چاہنا مینوں تسی اپنے گھر چ مہمان رکھ لو گے حضرت سعد آندے نے جی ویلکم آؤ مہمان رہو نا حضرات 3 دن جناب عبداللہ بن عمر بن عاص
جناب سعد دے گھر دے اندر رہے نے اللہ اکبر اوہیو انداز صرف جناب فرض نمازاں کوئی جناب تھوڑے بہتے نفل پڑھے حضرات جناب مختصر جیا صدقہ خیرات کیتی روٹین دے عمل سارے نے تیجے دن جناب والا میں انج کہنا چاہنا جناب عبداللہ بن عمر بن عاص آندے نے اچھا سعد ویریا میں چل داں جڑا مقصد لے کے آیا ساں او مقصد حل نہیں ہویا کچھ سوچ لے کے آیا ساں کچھ تڑپ لے کے آیا سا کچھ سین لے کے آیا سا میں تے اس خیال نہ لایا سی نبی پاک نے 3 دن تانوں جنت دیاں بشارتاں دتیاں نے میں ویکھاں تے صحیح عمل کیڑے کر دے ہو اوہیو عمل تسی کر دے ہو اوہیو عمل میں کردا اون دی نماز تسی پڑھ دے ہو اون دی نماز میں پڑھدا اونی کی نماز تسی پڑھ دے ہو اونی کی نماز میں پڑھدا اونے کی صدقات و خیرات تسی کر دے ہو انہیں کی صدقات و خیرات میں کرداں انہیں کی اللہ اللہ تسی کر دے ہو انہیں کی اللہ اللہ میں کرداں انہیں کی لمبی تسی تہجد پڑھ دے ہو انہیں کی لمبی میں تہجد پڑھ دا میں تے سوچ لے کے آیا سا تو آڈا کوئی میرے نالو انوکھا عمل ہوئے گا تے میں او عمل کما کرانگا تے رب دی جنت دا حقدار بن جاواں گا پر عمل تے انج دینے منو سمجھ نہیں آئی نبی پاک نے توانو جنت دی بشارت کیوں دیتی میں اپنے خیال سے اپنے تخیل سے کہہ رہے ہیں اللہ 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 تے جناب سعد پتہ کی آمدے نے او ویر عبداللہ بن عمر بن عاص میرا عمل تے اوہی ہے انج دے عملی نے پر ایک گل میرے اندر ضرور ہے حضرات ذرا سنیا جے اور پلے بن کے لے جایا جے اور نیکیاں دا مل پانا چاہندے ہو اور ویر سونے ہو عمل جیڑا ہے دل و دماغ دے اندر بٹھا لے آجے حضرت سعد آندے نے اور ویر سونے میرا اور کوئی عمل نہیں پر ایک عمل ضرور ہے جدو میں رات نو سون لگدا تے ہر مسلمان دے بارے دے اندر اپنے دل نو صاف کر کے سونا تے جدو دل صاف کر کے سوئیں نا او یار میں ان کہنا چاہتا پھر سونے نبی دی زبان سو حضرات محترم جنت دیاں بشارتاں مل دیاں نے او ذات جنت دیاں بشارتاں دن دی ہے جس ذات دے بارے اسی کہی دا ہے میرے آقا دی ذات ایسی جتھے ذاتاں دا اینڈ ہوندا جتھے کولے پیغمبر اتھے باتاں دا اینڈ ہوندا وآخر دعوانا الحمدللہ